أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله ملک سلوات پڑھو محمد دی ذات تے الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات تے بابا دے بلند صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین صلوات اسلام کبھی اتنا شرم سار نہ ہوتا آنکھوں سے سجاد خونبار نہ ہوتا الپیا کریں دا نیزا پہ کبھی حضرت شبیر نہ روتے اے کاش اگر شام کا بازار بولا تھوڑی جوانیاں نصیب کر الپیا کریں دا نیزا پہ کبھی حضرت شبیر نہ روتے اے کاش اگر شام کا بازار بڑی منظور مجلس ہے مولا تھوڑی زندگیاں دراز کرے آغا سید آدی آدی سجاد میں نو اجازت دے میں بولا امنے کھڑائی جس دور لہنی یار ہاتھ پیارے نہ چاہے سیو رہا مولا تھوڑا رنگ لاوے بھائی بڑا اوکھا جا جملہ ہے میری زینہ دیا سامنے کھڑائی جس در لہنی تیتائیں زخمی ہیں رخ سارے میں کو کشش رسیدی تنگ کیتا میڈا بولن بوں دشوار ایک بند پہ سنوائے نا مکمل سنا میری سینا دیے میں ایک نہ تھکی اس قافلے وچ تے اساں تھک پئے ہیں ہن سارے جے جا ٹر کے آئے ہاں نو میل تیرا
बतूल दी पोतरी डरदी भी पई इशारा करके आ दिए ओ सामने खड़ाई वो जिस दुरलानी देताए जख्मी रुख सारे मैनू कशश रसीदी तंग कीता मेरा बोलन बहु दुश्वार सैयद ज़हरा थोनू आबाद रखे मौला थोड़े हंजू मंजूर फरमावे मोमिनीन मोमिनात दत्तर आया मां हुसैन दी मंजूर फरमावे हां सुपूछ के सलवात पढ़ो मेरे मखदूम हुसैन सुभान है प्रोग्राम में दो चार कसीदे सुनाओ चलो सलवात सारे पढ़ो लजपाल हुसैन जिमें खानदान ज़हरा लाए के सलवात इन सारे सलवात पढ़ो खुश किस्मत हो इंसान जिसदा अली इमाम जेडे मलंगाना मिजाज दे लोग बैठे हो अक्सर लोग पढ़ते जो अली जमया अली जमया बेकदरिया लोग नहीं पे पढ़ता जहन बेदार रवन मौला करवट करवट जन्नत नसीब करे खतीब आले मोहम्मद अजहर हसन जैदी साहब न वो करबला गामिशा पढ़ते पयान तो एक बंदे पूछा उस आख्या जनाब ए फरमाओ अली कदों जमया तो खतीब आले मोहम्मद फरमाया खामोश अली उस वेले जमया है जै वेले जमण का रिवाज ही कोई ना यार बड़े सुलझे बंदे बैठे हो अली उस वेले जमया है जै वेले जमण का ये जमदे नहीं ये आंदे तो मेरे दोस्तों का हुक्म एक कसीदे का दो शेर उन्हां दी मर्जी दे और दो तीन कसीदे मैं अपनी मर्जी दे सुन वैसा सलवात जाग के पढ़ो मेरे मखदूम हुसैन दुआ बंदे ढेर बैठे हो तो सलवात कमजोर पे पढ़ दे हाँ एक ऐलान समाप्त फरमा लो ये मजलस होसी 4-5 नवंबर मौजियाला जिदे अलामा अब्दुल हकीम साहेब सिंध सैयद रियाज हुसैन शाह मोच ये 8-10 जाकरन पढ़न आले 4-5 नवंबर मौजियाले बहुत बड़ी मजलस है जिदे मैं ही पढ़सा ते 8-10 जाकर होर भी सलवात सारे पढ़ो मेरे हुसैन दीदार से खार को देखे तो फूल बन जाए मौला थोड़ी जिंदगी दराज करम से खार को देखे तो फूल बन जाए और करे जो बात वही हक का उसूल बन जाए वो अली के बाप की गोदी का तुम मसर देखो वो एक यतीम को पाले रसूल बन जाए मौला थोड़ी जिंदगी करे गाजी थानू रंग लावे जेडे मौला दे फजाइल च खुश होंदे हो कायनात दियां खुशियां थोड़ा तवाफ करन और अल्लाह जिन्हां नू जुबानां दित्तियां ओ तो मेरे नाल अली अली करे सन और मेरे 8वें इमाम दा फरमान है सरकार रजा फरमाइंदे ज़बान अल्लाह तैनू एक नेमत अता की थी
ٹٹول کے ویک لکڑ لو وطن اگر نعمت ائی تے اٹھواں لال ولایت فرمائندے ذکر علی تے استعمال کر مولا تھوڑی زندگی ذرا بہ جا بچے تھائی شاباش قصیدہ جناب نو سناؤن لگا پھر پڑھ دینے کرم سے خار کو دیکھے تو پھول بن جائے اور کرے جو بات وہی حق کا اصول بن جائے وہ علی کے باپ کی گودی کا تم مسر دیکھو وہ ایک یتیم کو پالے رسول بن جائے ایک شیر مینو یاد آ گیا وہ میں سنواؤں گا اے وزیر اعظم سارے ملک کا قانون جدو کوئی پرائم منسٹر بنتا ہے حکومت حلف لینی ہے کہ میں قرآن تے ہاتھ رکھ کے آیت کریں دیاں یا کریں نا کہ میں اس ملک نال وفا کرے سا زیادتی نہ کرے سا اے حلف ہوندے نہیں رہے میرے خیال تسا نہیں ڈٹھے جی ادے ہی تسا نہیں ڈٹھے وا تسا ویکھنی کدائی نہیں حکومت وزیر اعظم کو لوں سربراہ کو لوں حلف لیں میں اس دنیا دی گل تو نہیں سنان لگا جدو کائنات دے نبیاں دی سلطانی دی پگ رکھیے نا اللہ محمد دے سر تے تے اللہ انتظار کریندا رہے جو کوئی موقع بنے جو میں محمد کو لوں حلف لواں یار نظر حسین بڑے سلجھے بندے بیٹھے ہو جڑی گلا دو چار میں تھوڑی سمجھاونی تو سناونی انہوں دا نشہ سال راسی جدو سلطانی دی پگ کائنات دا کنٹرول بتول دے بابے نو اللہ بنا دیتا تے ہن توحید چاندی جو حلف دے وے تے حلف ہمیشہ ہن مثلا میں قرآن تے ہاتھ رکھ دا تو قرآن افضل ہے میرا حلف تے تاں ہی قبول ہونا ہے نا جو میں اپنے تے سینئر دے سوں چاواں ہن اللہ انتظار پہ کر دے جو کوئی موقع بنے تے میں رسول کو لوں حلف لواں جاگ دے بیٹھے ہو بس مدت تو بعد تیرا رجب المرجب دی لے لائے شب نے رخ تنو کابٹ آیا اف کے شرک تے سپیدہ سحر نمودار ہویا طاہراں نے دشت حجاز نے اپنے ہر مہب خواب کو بیدار کیتا کل یوم وفی شان تے مصداق نے کائنات کو بنظر شفقت ملاحظہ فرمایا اطراف عالم وچ نوری نور چھا گیا ذرہ ذرہ کائنات دا قناطر امتار الہی وچ مفصول ہون لگا صحراواں وچ نسیم ساری دے جھونکے چلے باد مسرت علی دے ترانے گا یار بڑے قیمتی لوگ بیٹھے ہو محمد آ گئے علی نتھا چچایا کعبے دے سنٹر چ گل بھویں تے نہ ونجے جدو علی نو ہتھا تے چایا ہے نا اللہ سمجھے گولڈن چانس سے ہن ضائع نہیں ہونا چاہیے حلف لینا ہے محمد کو لوں حلف آواز توحید آئی محمد جی پالنے والے تینو بہت بڑا عہدہ دیتا ہے تے حلف چانا پالنے والے جدا یہ تاک جدا جیویں آنکھ دے ماں آواز توحید آئی وقت محمد میری من علی کو ہاتھوں پہ لے کر وفا کا عہد کرو یار جاگو نظر حسین سبحان سبحان یار جڑے ملنگانہ میں دائی دے بندے بیٹھو سر چا پوائے اللہ فرماتا ہے علی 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 کو ہاتھوں پہ لے کر میں کیا سنواواں تھانوں جنہاں دے دلاں چ علی رچیا ہے انہاں نوں دعوت پہ دینا علی کو ہاتھوں پہ لے کر وفا کا عہد کرو حلف اٹھاؤ محمد پیمبری کے لیے یار مولا تھوڑی زندگی ایک سلوات پڑھو میرے حسین دیدار سناواں جناب نو قصیدہ سلوات ایک سیٹنگ نال پڑھو جی بالکل
پہلے تلکے نے ٹائم ختم میں کیا یہ تو چنگو ہے سنا دے ماں قصیدہ نا ایک قصیدہ تیرا رجب تھا روز مبارک برکت ہی کچھ ایسی تھی تیرا رجب تھا روز مبارک برکت ہی رنگ لاوے بھائی مولا نے بچوں کی زندگی دراز کرے بس اس گلو وت ذہن جڑا ہے نا وہ مطمئن رہتا ہے کہ جدا جس اس بچے دی زندگی چ اس بچپن چ جڑا علی تو دور نہیں اس ملان دے آنکھیں دور ہوندے تھانوں آدھی رنگ لاوے بھائی بڑے سلجھوئے لوگ جڑے مسیح تے ہاتھ رکھ کے آئیں جو جعفر تیار نال نہیں بولنا پکیو بویا ہے جنہاں دے دلا تے ولائے علی دی مورے بے ساخت علی دنا نہ نکلے توت علی کو لپنی ہی نہیں علی دے دشمن نو ویکھنا گناہ سمجھدا دعوت نہ کھلو لینی جڑے علی نو اپنی زندگی سمجھدے ہیں کنجوس بندے دا کوئی تعلق نہیں جو علی دا نوکر سڈاوے چونکہ کنجوس تے سخی امام دے جوڑی کوئی سیال کوٹا لیا معرفت دے بھی بادشاہ ہو تے چپ دے بھی شہنشاہ ہو وی سال ہو گئے تھوڑی خدمت کریں دے شیر میں وہ سناونے زندگی دے جس موڑ تے یاد آ سی بے ساختہ دعا نکل سی پوتر جم پوے عورت دی نفسیات عورت دی نفسیات کیا ہے پوتر جم پوے نا تے پوتر ہووے کوجا تے ماں چاہ کے لوری سلو دے سی تے اکسی غور فرماؤ ناک سگواں وڈے چاچے تے آک سگوی نکے چاچے جے رج کے کوج ہووے تے ماں اکسی ہے سگواں دا جے پوتر ہووے سونا رتیاں